ایہہ دے نا۔ ایہہ دے نا، میں تیرے واسطے نچ ای رہیا۔ دے نا۔ میں بھی ناچاں، میرے کو دو۔ کیا ہے؟ پنجاب چ دو قسم دے مشہور بندے ہیگے نیں۔ پہلے جیہڑے جناب منگن نوں لعنت سمجھدے نیں تے دوسرے جیہڑے منگن نوں کاروبار سمجھدے نیں۔ ایسا کاروبار جس چ نہ تہانوں انویسٹمنٹ دی لوڑ اے، نہ جگہ دی لوڑ اے، صرف اور صرف پاٹے کپڑے پاؤ تے جناب شروع ہو جاؤ تے شامی پکی 5000 دی دیہاڑی لاؤ تے روٹی وکھری کھاؤ۔ ہیں، ایسا پیارا کاروبار۔ میں کہنا کریماں ویچن والیاں کمپنیاں ایڈی سٹریٹجی نہیں لاندیاں جنا جناب ایہہ منگن والے سٹریٹجیاں لاندے نیں۔ ہور تسی کی سمجھدے او کہ منگنا کوئی سوکھا کم پایا گیا اے؟ ہوئے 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 ہوئے، بندے نوں ہیومن سائیکالوجی دا ایکسپرٹ ہوئے گا، فیر ای منگ سکے گا جناب۔ ایسے ایسے پیارے لوک پائے گئے نیں کہ جناب نکا نیانا چکے دا اے تے صرف اوہنوں شرٹ پوائی دی اے تے ننگا ای تے سردی چ پھرن ڈئے تے اوہدے ناں تے منگن ڈئے نیں۔ ہیومن سائیکالوجی دے جنے ایکسپرٹ منگن والے ہوندے نیں، شاید ای کوئی ہور ہوئے۔ وڑ جان گے بساں چ، ہن تسی کلے بیٹھے دے او تے اس طرح کر کے دھونس سٹی تے تہانوں دعا دین گے، جا توں کامیاب ہوئیں۔ تے بندے نوں ساڑی گل ایموشنلی ہٹ کردی اے گل، بندہ کہندا، اللہ، روپیے 50 دعا دین ڈیا۔ اگر بندہ اپنی ماں لاگے بیٹھا تے ماں دی صحت سلامتی دی دعا کرن گے، بڈھی لاگے بیٹھے دا تے جناب جوڑی سلامت دی دعا دے دین گے۔ اور کئی تے ایسا ایموشنلی کھیڈ جاندیاں کہ میں کہنا انت لیول اے۔ بچہ آ، اوہدی سنڈلی وگدی، اوہنوں لے کے تے بڈھیاں لگ جان گے کہ بی بی، اپنے بچے دا صدقہ دے دے بی بی، لیا لے لے، دودھ پی لے۔ ہن جناب نے بڈھی ایموشنل ہو کے اپنی شوہر دی نیک کمائی چوں 100-50 دے ہٹدی اے۔ ایسے ایسے پائے گئے نیں۔ ہن اپنی گناہگار اکھاں نال میں ویکھیا، ایسیاں بڈھیاں وی ہین جناب، جنہاں نے توڑا زمین تے وچھائے دا اے تے اگے اک نیانا رکھے دا اے۔ 20 سال ہو گیا اس نیانے نوں اگے رکھ کے منگن ڈیاں نیں۔ نیانا نہیں سالا اینا وی وڈا ہویا، ارے پتہ نہیں کتھوں نیانا لیندیاں نیں۔ ہن تے جناب نویں کچھ لوک وی آئے نیں۔ ایہہ جیہڑے ہن لوک آئے نیں نا، ایہناں نے تے جناب دل ای جناب توڑ چھڑیا۔ چنگا بھلا بندہ اے، صحت وی اے، ہر چیز اے۔ اوہ میں تہانوں دس نہیں سکدا، میں تہانوں دسنا، ہن میں بیٹھے دے ایسی جگہ تے آں، ایہہ سکون نال نا، ایہہ انج جھولی پھڑ کے، مثلاً طور تے ایہہ نیپکن ای آ، انج جھولی اپنی پھڑ کے تے چپ کر کے کھلو رہن گے بس۔ یعنی کہ بندہ اپنی گڈی چ کتے جان ڈیا یار، ہن پتہ نہیں میرے کول تے بٹھاؤندا وی اے کہ نہیں، بندہ اپنی گڈی چ جان ڈیا، سکون نال ہسن کھیڈن ڈیا اے، تے اچانک کوئی بندہ شیشہ کھڑکان ڈیا تے بندے دا سارا ردم ٹٹ جاندا اور بندے دا دل ٹٹ جاندا کہ یار دیکھ کنی غربت اے ملک چ۔ لیکن تسی کدی سویرے 7 وجے کسے چنگے ناشتے والی دکان تے جاؤ نا، تاں اگے تہاڈے توں پہلے ناشتہ کرن ڈئے ہوندے نیں۔ اوہ ناشتہ کردے نیں کہ بندہ ہفتے چ اک واری وی نہیں کر سکدا۔ پوری دیہاڑی سکون نال ایہناں نے منگنا اے تے دوپہری جناب بریانی کھاندے نیں ڈیلی۔ اگلی واری تسی کسے منگن والے نوں پیسے دین لگو تے سب توں پہلے اپنے دل نوں ہتھ پاؤ تے سوچو کہ کتے سالا ساڈے نال بہتا امیر تے نہیں، کیونکہ اوہنے شامی 10,000 دی دیہاڑی لانی اے۔ اعدادو شمار جے میں تہانوں دساں نا کہ منگن والے کنا پیسہ گراہندے تے کنا پیسہ کماندے نیں، تے تہاڈی حیرت گم ہو جائے۔ تسی ایہہ ویکھ لو کہ جناب اینے پیسے ڈیلی دے کماندے نیں تے ماڑا جیہا ساڈا شہر کراچی آ، اوتھوں اینے پیسے اک مہینے چ ایہہ گراہ لیندے نیں۔ پروفیشنل جیلسی جنی منگن والیاں چ پائی جاندی اے، کتے نہیں پائی جاندی۔ ایہہ منگن والا دوسرے منگن والے نوں جناب، جس طرح اٹ کتے دا ویر نہیں ہوندا، برداشت نہیں کردے۔ ہیں، کئی واری تے لڑ پیندے نیں کہ توں ایدھر منگن آن ڈیا۔ اور عمومی طور تے جیہڑے منگن والے ہوندے نا، اپنے علاقے چ نہیں منگدے، ایہہ جناب قریبی کسے قصبے چ یا شہر چ جا کے منگدے نیں۔ تے بادشاہ ایہناں کول کھلا پٹرول اے۔ سویرے سویرے جناب ایہناں نے اک کھلا رکشہ رکھے دا اے، اوہ چ کڑیاں، مڑے، نیانے جناب سارے سٹے دے نیں آلو گوبھی وانگوں، ووں کر کے لاہن اے تے شامی بٹھا کے لین اے۔ کیا بات اے بادشاہ، کرنا کی اے؟ ایہہ اس طرح کر کے انگلاں نوں مروڑیاں چڑھیاں تے پیسے منگن ڈئے نیں۔ میں سچی گل اے، اک واری سفر تے گیا تے پچھلی سیٹ تے بیٹھے دا ہوواں تے اوتھے اک رولا، بالکل لتاں اوہدیاں کم نہیں کردے تے اوہ کتے جمپ شمپ لگا تے جناب اوہدا شاپر کتے کھل گیا تے نوٹ ای نوٹ تھلے کھلرے دے۔ تے میں، تہانوں پتہ، عادت توں مجبور، میں اوہدے نوٹ نوٹ تھلے تے اوہنوں پچھیا تے کہندا، میں سندھ والی سائیڈ توں آیا دا منگن۔ میں کدھر توں آیا دا بھائی منگن تے اینے تھبو نوٹاں دا اکٹھا کیتے دا۔ سرکار، اج دی ویڈیو جے تہانوں چنگی لگی اے تے لائک کرو تے شیئر کرو۔ سبسکرائب کرن والوں میں نہیں کہنا، مگروں سانی تسی میرے تے وی ایہی لعنت پانی اے کہ بھائی ہن ایہہ منگن والی دیاں گلاں کرنا پیا تے آپ کہن ڈیا کہ سبسکرائب کرو، سبسکرائب کرو، سبسکرائب کرو۔ خیر، خوش رہو، ہسدے وسدے رہو۔ اگر کوئی چنگا بندہ، تہانوں کوئی مناسب بندہ لبھا، اوہدی ضرور مدد کرو تے پروفیشنل بیگرز کولوں بچو۔